दावत दियांगा खिताब वास्ते मोहतरम जनाब हज़रत मौलाना कारी रज़ाउल्लाह साबिर साहब स्टेज तशरीफ़ लियान और आकर के खिताब फरमान जनाब हज़रत मौलाना कारी रज़ाउल्लाह साबिर साहब। अऊज़ु बिल्लाहि समील अलीम मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिरा व ज़करल्लाह कसीरा। अन अब्दुल्लाह इब्न मसूद क़ाल सअल्तु नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अय्युल अमल अहब्बु इलल्लाह क़ाल अस्सलातु अला वक़्तिहा क़ाल सुम्मा अय्युल क़ाल सुम्मा बिर्रुल वालिदैन क़ाल सुम्मा अय्युल क़ाल अल जिहादु फ़ी सबीलिल्लाह। मीम मोहम्मद मुर्शद मिलिया सल्लल्लाहु, ऊंची कहो सल्लल्लाहु। मीम मोहम्मद मुर्शद मिलिया ते जिदा रोज़ा विच मदीने नाम लवा जदो मुर्शद अपने दा ते ठंड पवे विच सीने हर किस्म दी हम्दो सना अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात पाक वास्ते। दरूद व सलाम इमाम कायनात इमाम कुल खत्मुर रसूल इंसानियत दे मुअल्लिम आदम कायनात दे रहबर व रहनुमा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात गिरामी थी। मोहतरम बुजुर्गों, अजीज साथी और नौजवान भाइयों, बाहया बापर्दा वाजिबुल एहतराम इस्लामी माँ और बहनों, ज़ीवकार उलमाए कराम, दुआ है कि आज दी मेरी इस हाजिरी नूं और तुसा तमाम अहबाब दी तशरीफ आवरी नूं अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। अज दी ए अजीम शान सीरत नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम कॉन्फ्रेंस जिसका इनकाद किया गया और मेरे मोहतरम भाई अबू बकर साहिब नू अल्लाह पाक ने बेटा हीरे वर्गा अबू राफे अता फरमाया। इस खुशी दे मौका ते
انہوں نے آج دی اس سیرت النبی کانفرنس دا انعقاد فرمایا ہے، اور بڑی خوشی دی بات ہے، خوش نصیب ہو اہل گاؤں والے، یقیناً تسی بڑے خوش نصیب ہو کہ تواڈے کول قائد ابن قائد، عظیم باپ دا عظیم بیٹا، علامہ ابن علامہ، عالم ابن عالم، حافظ ابن حافظ، علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تواڈے اس گاؤں انیا والی حویلی دے اندر اور اس مسجد اقصی مسجد اہل حدیث دے اندر الحمدللہ تشریف لے آئے، اور موسم دیکھو یقین جانو، میں صبح خوشاب تو چلیا، بڑا لمبا سفر، اور بارش دے اندر ہی لاہور پہنچیا، پھر بھی بارش، پھر میں جناب چنگی امر صدو پہنچیا، پھر بھی بارش، رائیونڈ پہنچیا، پھر بھی بارش، گٹھیاں والی حویلی وچ پہنچیا، پھر بھی بارش، جی انیا دی حویلی وچ پہنچیا تے پھر بھی نا بڑا عجیب ہے گاؤں دا، کوئی اور بھی نا ہے گا ہے جی توحیدپور، تو پھر تسی انہوں نا نو تبدیل کر دے کیوں نہیں؟ آپس ہی تسی کہنے ہونے ہو انیا دی حویلی آلیا لکھیا، یہ نا ختم کر دو، عبدل حمید محمدی نام ختم کرا دو بالکل، اب فیس بک تے چڑھا دو، نیٹ تے چڑھا دو، ادھا نا توحیدپور ہے انشاءاللہ، کی ہے؟ اللہ اکبر۔ دیکھ لو اتنے بڑے عالم، 4 علماء اور بڑے جید ہے جی، مولانا ذوالفقار صدیقی صاحب، مولانا قاری یاسین تابانی صاحب، اور علامہ احسان الہی ظہیر دے فرزند اجمند مولانا حافظ ابتسام الہی ظہیر صاحب، تواڈے اس توحیدپورہ دے اندر الحمدللہ اتنی سخت شدید بارش دے اندر تشریف لے آئے، اور میں ادنا جا طالب علم خوشاب تو چل کے پہلی دفعہ تواڈے اس گاؤں دے اندر حاضری دا اللہ نے موقع نصیب فرمایا۔ انشاءاللہ الرحمن میرا جی کردہ میں قرآن دیا چند آیات پڑھا اور ایمان بھی تازہ ہو جائے، اور اے دن آل تواڈی نیندر بھی دور ہو جاوے، سستی دور ہو جاوے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، وڈے زیادہ بولو تو چھوٹے بھامے کھاٹ بولو، ہے جی، محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے عظیم انسان، سید البشر، افضل البشر، خیر البشر، جنہوں اللہ نے اتنا عروج عطا فرمایا، میرے رب نے آقا نو اتنا عروج عطا کیتا، جاؤ کعبہ دے رب دی قسم اٹھا کے اللہ میرے محبوب پیغمبر ورگا کائنات دے اندر کوئی انجدہ انسان نہیں جے آیا، افضل البشر، سید البشر، اللہ نے عروج کلنا عطا فرمایا، میرے رب نے زمین تو اٹھایا، اللہ اللہ اللہ، پہلے آسمان تے پہنچایا، پھر دوسرے آسمان تے پہنچایا، دوسرے تے تیسرے تے پہنچایا، تیسرے تو اللہ نے چوتھے تے پہنچایا، چوتھے تو اللہ نے پنجویں تے پہنچایا، پنجویں تو میرے اللہ نے 6ویں تے پہنچایا، اور 6ویں آسمان تو میرے رب نے 7ویں آسمان تے پہنچایا، اور اللہ پاک نے اپنی قدرتیاں نشانیاں بکھائیاں، اِلدہ جہاں جنت الماوا، اِلدہ جنت الماوا، اللہ پاک نے جنت بھی بکھائی، دوزخ بھی بکھائی، میرے اللہ نے کائنات
دے لوگانو او مخالفانو مکہ دے مشرقہ دے دشمنانو مخالفین اللہ پاک نے مشرقین اللہ پاک نے بکھایا اور قیامت تک دیان والے لو میرے رب نے سمجھایا تے بتایا کہ میرا مصطفیٰ او میرا مصطفیٰ ہے کہ کائنات دے اندر کوئی انسان انیا بلندیاں تے نہیں پہنچ سکتا جتھوں تک میرا مصطفیٰ پہنچ گیا ہے. تو میرے رب نے کتنا اچھا پہنچایا. اور قرآن کی اللہ فرمانے لے ورفانا اللہ کا ذکرک اللہ نے آقا دا ذکر بلند فرمایا. اور لوگوں سیرت النبی کانفرنس کرانے والے ہو نوجوانوں مسلمانوں پاک نبی دا غلاموں توجہ فرما لینا سیرت دا پہلو کیڑا میں بیان کرا آؤ میں تواڈے سامنے ایک ایسا پہلو بیان کر لاوا. سیرت دا پہلا پہلو میرے محبوب پیغمبر اللہ اکبر بچپن ویکھو تے او بھی پاکے لڑک پن ویکھو تے او بھی پاکے جوانیاں ویکھو تے او بھی پاک نے بڑھے پا ویکھو تے او بھی پاکے میرے پیغمبر دی ہستی ویکھو تے او بھی پاکے میرے پیغمبر دی بستی ویکھو تے او بھی پاکے لوگوں میرے پیغمبر دا راتاں ویکھو تے او بھی پاک نے میرے پیغمبر دے دن ویکھو تے او بھی پاک نے میرے پیغمبر نو صبح ویکھو تے او بھی پاک نے رات ویکھو تے او بھی پاک ہے میرے پیغمبر دی اللہ اللہ سیرت ویکھو تے او بھی پاک ہے میرے پیغمبر دی صورت ویکھو او بھی پاک ہے لوگوں میرے پیغمبر دی ذات ویکھو او بھی پاک ہے تے میرے پیغمبر دی ایک ایک بات ویکھو تے او بھی پاک ہے. کیوں بھائی ذات بھی پاک تے بات بھی بولو سارے ذات بھی پاک تے بات بھی جدی ذات انی پاک ہوئے رب کیوں نہ ہو دے بارے فرمائے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ او کائنات لوگوں میرے محبوب نبی دی زندگی تو آڑے واسطے بہترین نمونہ ہے او نمونہ تسی اپنا لو میرے پیغمبر دیا نقلہ تسی مار لو میرے پیغمبر دیا دعویٰ تسی اپنا لو فرمایا تسا میرے پیغمبر دی نقل مار لو میں رب جنت عطا کر دیا گا. نبی دی نقل مارنی اللہ دنیا دوتے دنیا دار دنیا دیا بڑیا نقلہ مار دے لے ہے جی ہر کوئی نقلہ تیار پہ کرتا ہے اور صدقے جاؤں جے اپنے نبی دی نقل مار لے میں اے دنیا دے دنیا دیا نقلہ مارے گا رب صدا دے گا تے جے آقا دی نقل مارے گا رب جنت عطا کر دے گا. ہے کہ نہیں کمال سیرت مصطفیٰ دی دنیا دے کسی دی نقل کرو گے نا تے گناہ ملے گا. کیوں بھئی فلانا بابا اینج بولدا ہے فلانا بابا اینج ٹردا ہے فلانا مولوی اینج بولدا ہے اینج ویندا ہے ہاں جی فلانا ہر کوئی نقلہ ماردا ہے نا اس طرح. اپنے پنڈ وچ ویکھ لو کئی بچے جناب کئیاں دیاں نقلاں اتار دینے انہاں نقلاں نوں اتارن نال گناہ ملے گا پر سونے نبی دی نقل اتارن نال رب جنت عطا کر دے گا. آؤ نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں اے نقل کدوں وجدی ہے جدوں سیرت دا رنگ چڑھ جاوے آ ویکھ لینا ایک وقت دا بہت بڑا نامی
नामी के नामी डाकू ते चोर अपने जमाने दे अंदर बड़ियां चोरियां करदा सी, चोरियां करदा सी। अल्लाहु अकबर। लेकिन जदों सीरत दा रंग चढ़िया ना, इस नौजवान दे सीरत दा रंग चढ़िया, ये जना कलमा पढ़िया, इन्हें मुसलमान हो गया। ते जदों मुसलमान होया, अल्लाह अल्लाह एक वक्त आया मक्के दा मुशरक ने मुसलमानां नूं कैद कर लिया। ते मक्के दे मुशरकां दे काफरां ने मुसलमानां नूं कैद कीता, कैद कीता, जेल विच बंद कर छड़िया। मेरे आका नूं बड़ा ही दुख लग्या, आका बड़े परेशान ने। मुसलमान जड़े जेलां विच बंद ने, और जनाब कसूर की है ना मुसलमानां दा, और लोगों इन्हां दे सीरत दा रंग चढ़िया सी ना, जिन्हां दे जनाब कसूर की है। ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह वाला कसूर है। ये ला इलाहा इल्लल्लाह जदों जदों बंदा पढ़ लैंदा है ना, उदों सीरत दा रंग चढ़ जांदा है, कुरान दे रंग विच रंगिया जांदा है, अल्लाह दी तौहीद दे रंग विच रंगिया जांदा है, मुस्तफा दी हदीस विच रंगिया जांदा है, अल्लाह दी मुहब्बत विच रंगिया जांदा है, मुस्तफा दी मुहब्बत विच रंगिया जांदा है। जदों ला इलाहा इल्लल्लाह पढ़ लैंदा है, उदों सीरत नबी दे रंग विच रंगिया जांदा है। ये हुण जड़े कैदी होए सन, इन्हां कैदियां दे रंग सीरत दा चढ़िया होया सी। एक दिन बैठे बैठे मेरे आका नूं ख्याल आया कि एक मेरा सहाबी है, अपने दौर दे अंदर बहालत जहालत दे अंदर जदों मुसलमान नसी न होया, ये चोरियां बड़ियां करदा सी। मेरे आका ने उन्हों बुला लिया, इदा नाम अबू मरसद गनवी है। कहो रजी अल्लाह हो, रजी अल्लाह हो, उच्ची आखो, अल्लाह तुहाडे ते भी राजी होवे। उच्ची आखो, और तुसी हसते हो, बड़ियां नूं बोलण दो। आखो रजी अल्लाह ताला अन्हो। इहदे कहण नाल ना तुहाडी शान फर्क नहीं पैगा, तुहानूं सवाब मिलेगा, और इहदे नाल रब तुहाडे ते भी राजी होएगा। फिर कहो रजी अल्लाह हो। बाबा उच्ची कह रजी अल्लाह। आ देखो एक नवा काम है जी, तुसी कहंदे हो बाबा बुढ़ा हो गया, मैं भी बुढ़ा हो गया है। बाबा बुढ़ा हो गया, बुढ़ा बाबा, चिट्टी दाढ़ी वाले ने किया बाबा, तो मैं तुहानूं विखावां काली दाढ़ी वाला बाबा। आ देखो अब्दुल रहमान माशाअल्लाह है जी, काली दाढ़ी वाला बाबा। आहा, आओ मैं अर्ज़ करा, सारे बोलो रज़ी अल्लाह ताला अन्हु। गौर फरमा लेना मेरे मोहतरम भाई मोहम्मद रमज़ान साहब, ये जनाब कच्ची कोठी तो आए, अल्लाह अल्लाह कोट राधा किशन तो, इन्हों दे बड़े भाई अब्दुल रहमान चुंगिया मरसदू तो आए, मेरे मोहतरम भाई हाफिज मोहम्मद जमील साहब अवामी कॉलोनी अशरफ चौक जामिया मस्जिद मुहम्मदी तो तशरीफ ले आए। अल्लाह अल्लाह हाजी साहब मेरे नाल आए, हाजी इकबाल साहब। लोगों गौर करना, सारिया बातें मद्देनजर रखना। मेरे आका की फरमाते ने, एक मेरा सहाबी है, बहालत जहालत चोरियां बड़ियां करदा होंदा सी, अपने दौर दा बड़ा वड्डा चोर सी, क्यों ना उहदे कोल काम लिया जावे। आका फरमादो अबू मरसद, ये आंदा जी जी महबूब मैं हाज़र हाँ। आका फरमांदे ने चोरी कर लवेंगा, ये आंदा सोहणिया मुसलमान ते चोरी ये गल फबदी, मुसलमान भी होवे ते चोरी भी करे, ये गल फबदी ते जचदी कोई नहीं ना। मेरे महबूब नबी फरमांदे ने, ओए जड़े अगे चोरियां तू करदा रहा अपनी मर्जी नाल, ओ चोरियां जहन्नम च ले जाण वालियां ने, लेकिन अज जड़ी चोरी तू मैं मुहम्मद दी मर्जी ना करेगा, रब तेनू जन्नत दे देवेगा।
اگے چوریاں اپنی مرضی نہ کیتیاں نہیں او جہنم چلی جان والیاں نے لیکن آج جڑی چوری میری مرضی نہ کرے گا او تینوں جنت لے کے جائے گی آنا سونیا پھر تے گل بن گئی نا پھر میں چوری کیوں نہ کرا حکم کرو میں چوری کرنا وا کیونکہ میرا چاس بھی پورا ہو جائے گا بڑی دیر ہو گئی چوریاں چھڑیا سونیا چاس بھی پورا ہو جائے گا چنانے رب کو جنت بھی مل جائے گی میرے آقا فرماتے ہیں مکہ دے اندر مسلمان قید ہوئے نے انہاں قیدیاں نو چوری کڈ کڈ کے مدینہ دے راہ چلاونا ایک کام کر لیں گا آنا سونیا کیوں نہیں میں تے ضرور کرانگا میں نے حکماری ذرا بیوی کو ہو لے کے آن دو میں اپنی بیوی نو جا کے دس ہوا اے جلدی جلدی جاندہ ہے اپنی بیوی کو جا کے آندہ نہیں کرما والی ہے نہیں شرما والی ہے میں نے اللہ دے نبی نے ایک کام بھیجے آئے او میں کام کرن چاہ رہے آوا بیوی آنی کیڑے کام بھیجے آئے اے آندہ میں چوری کرن جا رہے آوا بیوی پریشان ہو گئی ہے آندھی میں مرصد ہے تو چوری کرن جائیں گا تے چور دی صدا پتہ کی ہے السارے کو والسارے کا تو فقطعوا ایدیہما جزام بما کسبا چور دی صدا ہے میں قرآن نے دسیا چور دی صدا ہے میں کہ او دا ہاتھ کٹتا جاوے اور مرصد تو چوری کرن چلیا تیرے ہاتھ کٹ دیتے جان گئے مرصدان دے کملی تھی گئی ہے اے چوری جڑا شیطان دی مرضی نال کردا ہے شیطان دے حکم نہ جڑا کردا ہے او دے ہاتھ کٹے جاندے نے تے جڑا چوری کرے گا نبی سلطان دی مرضی نال نبی سلطان فرماندے نے میں رب کول جنت لے کے دے دیاں گا بیوی بھی آندھی پھر دے دوویں کام راس آ جان گے ہے جی اللہ اللہ بڑی خوشی نہ گیا توجہ ہے با ایک دو باتاں کرنیاں نے کیونکہ تسی ساتھ نہیں دے رہے ہو تو میں بھی تھوڑا جا بیان کرانگا اللہ اکبر چند بجے نہ بیکھیا نہ بیوی نہ گلہ کر کے اے ہن ٹر پیا مکے دے اندر مرسا فرماندے نے میں گیا جا کے میں سارا دن جا کے سارا جائزہ لینا رہا کیڑے کیڑے کمرے دے اندر کیڑی کیڑی حویلی دے اندر ایک قیدی باندھ لے آخر جناب میں سارا چھان بین کر لئیے نا دن میں چھان بین کر دا رات رو میں انہوں نے چوری کر کے نا مدینہ دی رات چلا دینا اللہ اللہ روزانہ ہوئی کام میں دن جناب اللہ اللہ بیت اللہ دے اندر نا اللہ اکبر مکہ دے اندر بیت اللہ دے اندر اے اللہ دے گھر دے پرنالے تھلے بے گئے میں اللہ اللہ کردہ لوکی ویندے گئے کوئی نوائی میں آ گیا اے اللہ اللہ کرن والا رات ہوندی تو میں اٹھ پہندا اللہ اکبر دوارہ پھلان کے دوارہ ڈب گئے تے مسلمان قیدیاں دیاں مشکاں کھول کے میں انہاں قیدیاں لو اے دوارہ ٹپا کر کے میں مدینہ دے رات چلا دینا دن گزر دے گا مکہ دے مشرق پریشان ہو گئے حیران ہو گئے کہ ساڑا مکہ خالی ہوندہ جا رہا قیدی خبریں کدھر چلے گئے قیدی کدھر جاندے نے سمجھ نہیں ہوندی اے قیدی کدھر غیب ہو جاندے نے دن گزر دے گئے مرسل فرماندے نے بس ایک دو قیدی باقی رہ گئے صلاح ایک رات دا ویلا ہے میں جناب اس طرح جناب اے چاند دی روشنی ہے اے اور دیوار دے سائے تھلے میں جناب لکیا کھڑا ہوا ایک پرانے
دور دی ایک عورت مینوں ملی جدا نا اناک سینا اے اناک نامی عورت ہے اس عورت دے نال میرے پہلے تعلقات سن بحالت جہالت حالے مسلمان سینا ہویا ادوں دے میرے ادوں نا تعلقات سن مراسم سن ادے نال اللہ اکبر اس عورت نے مینوں پہچان لیا اے جنا چاند دی روشنی دینا میں جا رہا ہوا انہیں ویکھیا نا تے ویکھیا دیئے لگدا تے مرصدی ہے ایدی چال بھی ہوئی ہے ایدی ڈھال بھی ہوئی ہے ایدہ قد کانٹ بھی ہوئی ہے تے پچھو آواز مار کے آندی ہے آنیو وہ مرصد او مرصد تو ہے میری گال سونا مرصد فرماندے نے میں جلدی نہ سیدنا سائے تھلے ہو گیا یعنی سورج چاند دی روشنی تو ہٹ گئے ہنیرے تھلے دیوار دے ہنیرے تھلے ہو گیا تاکہ میں نے پہچان نہ سکے اے میرے پچھے پچھے میں دیوار دے نال نہ ٹردا جا رہا اے آوازہ مار کے آندی وے مرسر رک جا وے میں تنوں پہچان لے آئے وے مرسد رک جا میں تنوں پہچان لے آئے تیری چال بھی ہوئی ہے تیری ڈھال بھی ہوئی ہے تیرا قد بھی ہوئی ہے قد کانٹ بھی ہوئی ہے وے مرسد رک دا مرسد آندھنا میں جلدی قدم رکھنے شروع کر دیتے ہیں اے مگروں آواز دے کے آندھی ہے وے مرسد رک دا وگرنہ میں اچھی ساری آواز مار کے لوگاں نو دس دیاں گی کہ تواڈیاں قیدیاں نو چوری کرن والا آ چور پہ جاندا دے مرسدان نے میں جلدی نال قدم جمال ہے رک گیا اے آئی میرے کول انہیں ویکھیا نہیں وے مرسد اتنے عرصے بعد بھی میں تینوں پہچان تے لے آئے نا وے مرسد تو رکیا کیوں نہیں میری گل دے چل میرے نال چل او راتاں بھول گیا ہے جدوں میں تیری دعوتاں کردی ہوندی سا تیرے واسطے میں سیج وچھاندی سا تیرے واسطے میں بستر وچھاندی سا او راتاں بھول گیا جڑیاں میرے نال گزاریاں نہیں آج چل عرصے بعد ملیا بڑی مدت بعد ملے آئے میرے نال چل تے چل آج میری دعوت قبول کر ہن دیکھنا نوجوانوں مسلمانوں اور پاک نبی دے غلاموں توحیدپورہ دے رہن والے ہو ذرا توجہ فرما لینا سیرت النبی دا رنگ کیویں چڑھے آئے مرصد ویکھ کے آندے نے جا کملی تھی گئی ہے ہن میں تینوں ویکھدا ہی نہیں ویکھنا تے دور دی گل ہے میں تیرے آلے تھکدا ہی نہیں او آندی وے مرصد کی بیان آئے مرصد آندے او جدوں دا میں اپنے سونے محبوب نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھ لیا ہن ہور کوئی چنگا مینوں لگدا ہی نہیں سونا نبی جدوں دا ویکھ لیا ہون کوئی چنگا لگدا کیوں بھئی سیرت النبی دا رنگ چڑھیا کہ نہیں اساں بھی جلسے سیرت النبی دے کراؤنے ہیں کانفرنساں کیوں مولانا عبدل صاحب کانفرنساں ہوندیاں نے ہے جی سیرت دا ساڑھے تے کیوں نہیں رنگ چڑھ دا اللہ نظر توجہ فرما لینا مرصدان نے کملی تھی گئی ہے ہن تا میں اپنے سونے محبوب نبی نو تک لے آئے تے جدوں دا سونے آقا نو تکیا ہے ہن کسی اور وال تکن نو دل کر دائی او آدھی وے مرصد راتاں بھول گیا ہے ہائے او پرانیاں گلاں یاد کراؤندی ہے وے مرصد راتاں بھول گیا ہے میرے ہتھاں دے کھانے بھول گیا ہے اے چرغے تے مرغے جڑے بھن بھول کے تینوں میں کھواندی سا او بھول گیا ہے مرصد آندے نے دفے ہو جا پرے ہو جا ہن میں محمد دا غلام بن گیا وہاں صلی اللہ علیہ وسلم
تے جدوں دا میں نبی دا کلمہ پڑھیا ہے سونے آقا دا غلام بن گیا وہاں ہن میں اس کام وال پاسے تکدا ہی نہیں اس کام وال میں تے اسی اس کام والے پاسے غور کرنا غور اللہ دی قسم اٹھا کے اللہ نوجوانا سیرت دا رنگ چڑھے تے انج چڑھے ویکھ لینا سیرت دا رنگ چڑھیا اتھے گالوں میں اتھے ہی روکنا وا مینوں یاد کرایا دے ایک نوجوان دے اتے ہور سیرت دا رنگ چڑھیا سیرت النبی دا مقصد کی ہوندا ہے کہ نبی دی سیرت وچ بندہ رنگیا جاوے اللہ دی توحید وچ رنگیا جاوے رب دے قرآن دے رنگ وچ رنگیا جاوے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون مل کے ذرا اللہ اکبر اللہ دی توحید دا رنگ چڑھ جاوے مقصد ہوندا ہے ایک نوجوان اللہ اکبر اے واتے جناب صحیح ایمان افروز واقعات دی کتاب دے اندر مولانا عبداللطیف حقانی لکھ دے لے اللہ اکبر ایک نوجوان رات دا ویلے ادو لیٹاں دا التزام نہیں سینا بتی بجلی کو نہیں سی ہوندی اے جنریٹر تے جناب اللہ سولر سسٹم نے سی ہوندے ادوں بتیاں دا دیویاں دا زمانہ سی اللہ بھی لوگ دیوے دے اندر تیل بال کے وٹ پا کے او دیوہ جلان دے سن ایک نوجوان رات دا ٹائم ہے اے نوجوان دیوے دے بے جناب مطالعہ پہ کردہ ہے دیوہ جلایا ہویا ہے ان کر کے مطالعہ پہ کردہ ہے اپنا سبق یاد پہ کردہ ہے اچانک جی میں آج بارش ہوئی نا میں بارش ہو جاندی ہے تو بارش بھی سخت طوفانی بارش ہوئی نا دروازہ کھلے آئے نوجوان کلا کمرے سے بیٹھا ہویا ہے بارش ہو رہی ہے ویکھدا کی ہے اچانک ادھر دروازے تھے اندر ایک نوجوان خوبصورت ہے اور حسن و جمال والی چڑیل جوان لڑکی آگے کھڑی ہو جاندی ہے اے نوجوان ویلدا ہے پہلے ڈر جاندا ہے خبریں کوئی پوتنی تے نہیں نہ آ گئی کوئی جننی تڑھیل تے نہیں نہ آ گئی آخر جناب غور نہ ویلدا ہے تے صحیح انسان ہے عورت ہے حسن و جمال والی ہے پجے کپڑے نے او نکھار ہو رہا گندا ہے ویکھ کے حیران ہو گئے دل خیال پہ شیطان لے آندا ہے دل میں خیال لے آندا ہے شیطان تے شیطان آندا اکیلی آئی ہے کلی آئی ہے خوبصورت بھی بڑی ہے تے کیوں نہ تو ادنال اپنی خواہش بری کر لے اے نوجوان دے دل وچ بات شیطان لے آندا ہے لیکن نوجوان دے اللہ دی توحید دا رنگ چڑھیا ہوئے تے انج چڑھے نا نوجوان سوچی پہ جاندا ہے آندا او نوجوانا اے جہنم دی آگ جڑی ہے نا اے 69 حصے زیادہ ہے دنیا دی آگ جڑی ہے نا ایک حصہ ہے جہنم دی آگ جڑی ہے نا اے 69 حصہ ہے جدے بارے جے رب نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد اللہ یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون اے
نوجوان قرآن دی آیت دل وچ پڑھدا ہے، خیال آیا قرآن وچ اللہ نے آکھیا مومنو ایماندارو او ایمان دا دعویٰ کرن والے ہو، اپنے آپ نو نبی دا امتی صدان والے ہو، غلامان مصطفیٰ کہلان والے ہو، محبان رسول صدان والے ہو، کو انفسکم و اہلیکم نارا، اور ڈر جاؤ اپنے رب کو لو، ڈر جاؤ، فرمایا کو انفسکم اپنے آپ نو بھی اور اپنے اہل و عیال نو بھی جہنم دی اگ تو بچا لو، اپنے آپ نو بھی اپنے ماں باپ نو بھی جہنم دی اگ تو بچا لو، اپنے آپ نو بھی اپنے بہن بھائیاں نو بھی جہنم دی اگ تو بچا لو، اپنے آپ نو بھی اپنی بیوی بچیاں نو بھی جہنم دی اگ تو بچا لو۔ اللہ اکبر اللہ اکبر، یہ آنا ہے 69 حصے آگے جہنم دی ہے 69 حصے میں۔ اے ہن توجہ میرے ال کرنا ذرا غور نہ توجہ نہ بات سننا، این کر کے نوجوان این کر کے دیوے دی اگ دے واٹ دوتے این کر کے انگلی اگے کر دیندہ ہے تے اپنی انگلی جلانی شروع کر دیندہ ہے، انگلی جلی جا رہی چلی جا رہی ہے، جس وقت صحیح شدت دی تکلیف ہوئی چیخ ماردا ہے، ہاتھ جلدی نہ پیچھا کر لیندہ ہے، پھر سوچدا ہے او سامنے جوان لڑکی کھڑی ہوئی ہے، کلی آئی ہے اکیلی آئی ہے، پھر دل میں شیطان وسوسہ پاندا ہے، دوجی انگلی اگ دے اتے کر دیندہ ہے، جدو دوجی انگلی سڑ دی ہے نا اللہ اللہ، اے جدو سڑ دی ہے نا چیخ ماردا ہے، ہاتھ پیچھا کر لیندہ ہے، پھر دل میں شیطان وسوسہ پاندا ہے کہ اکیلی آئی ہو کلی آئی ہو اپنے آپ آئی ہو، حسن و جمال والی ہے، رات دی تاریکی ہے، کسی نو کیڑا پتہ لگنا ہے، اپنی خواہش بری کر لے، اے نوجوان تیسری انگلی اگ دوتے کر لیندہ ہے، ایدی تیجی انگلی بھی سڑنی شروع ہو جاندی ہے، اے جدو واہ سڑ دی ہے نا برداشت نہیں ہوندہ، چیخ ماردا ہے، ہاتھ پیچھا کر لیندہ ہے، پھر لڑکی نظرہ پہندیاں نے، پھر جنا چوتھی انگلی ساڑدا ہے، پھر جنا پنجویں انگلی ساڑدا ہے، آخر جنا سوچدا ہے قرآن نے آکھیا ہے وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ انما یامرکم بالسوء والفحشاء، شیطان تو اڈا دشمن ہے، کھلا دشمن ہے، شیطان دے آنکھیں نہ لکھے آجے، شیطان دی پیروی نہ کرے آجے، شیطان دے پچھے نہ چلے آجے، او تو اڈا زہری کھلا دشمن ہے، او تو اڈا باپ آدم دا بھی دشمن ہے، او تو اڈا بھی دشمن ہے، اہل ایمان دا بھی دشمن ہے، اہل اسلام دا بھی دشمن ہے، او دشمن ہے جنالے اللہ فرما دینے، اے شیطان بے حیائی دا حکم دیندہ ہے، برائی دا حکم دیندہ ہے۔ نوجوان نے جدو اس خیال کیتا ان پھر خیال آندہ ہے لڑکی اکیلی خوبصورت ہے، چڑیل جوان ہے، آخر پھر دوسرے ہاتھ دی انگلی ساڑدا ہے، انگلی ساڑدا ہے، انگلی سڑدی جا رہی ہے، چیخ مارتا ہے، ہاتھ پیچھا کر لیندہ ہے، پھر جناب اسی طرح لڑکی وال توجہ کردہ ہے نا، اے رات دا سمرہ گزرتا جا رہا ہے، اے انگلیاں ساڑی جا رہا ہے، سمجھ آئی جا رہی ہے کہ نہیں آ رہی ہے؟ اللہ اکبر اللہ اکبر، اللہ اللہ سمجھ بھی آ رہی ہے تو آنو، اے انگلہ ساڑی جا رہا ہے، ساڑی جا رہا ہے، آخر جناب دعا ہتھا دیا، اے 10 انگلہ ساڑ لیندہ ہے، اتنے تک صبح روشنی ہو جاندی ہے، پولیس دے سپاہی دوڑ کے آندے نے، تلاش کر دیا اس لڑکی نو لب دیا، پولیس
पुलिस दे नौजवान सिपाही आ जाते ने, इन करके आ करके ना उस लड़की नू भी गिरफ्तार कर लेंदे ने, उस लड़के नू भी गिरफ्तार करके ना जल्दी ना लेके आउंदे ने, लेके बादशाह दे कोल आ गए। आंदे ने ओ बादशाह आ तेरी लड़की भी गिरफ्तार हो गई है, ये नौजवान भी गिरफ्तार होया जिसके कोल तेरी बेटी ने रात गुजारी है ना, इसने पूछा इदी इज्जत नहीं ना बची, तेरी बेटी दी इज्जत खत्म हो गई है ना, तेरी बेटी दी इज्जत बर्बाद हो गई। इस नौजवान ने तेरी धी दी इज्जत तार तार पई कीती है, इस नौजवान ने कीती है। हुण तेरा मुजरम तेरे सामने में, इनू जो सदा कहना है ओ सदा दे। अल्लाह अकबर। बादशाह बड़े तैश विच आ गया, गुस्से विच आ गया ना, इंज करके हुक्म देंदा है तलवार ले आओ। तलवार ले करके ना इस नौजवान दा सर कलम कर देवो, इदी धौन ला देवो, बस मैं हुक्म दे देना वा। आखिर तलवार लेके वजीर आ जांदा है, इंज करके ओ जल्लाद तलवार पकड़दा है ते तलवार उठांदा है, उलारदा है, मारन वास्ते सर कलम करन वास्ते। उस लड़की दी चीख निकल जाती है, लड़की जोर दी चीखी ना, बादशाह दा रुक जा हाले तलवार न चला। बादशाह दा नहीं मेरी ये बेटी है, तू चीखी क्यों है? ये आंदी वे बाबला एदा सर जरूर कलम कर देवी, इना सर जरूर भावे गर्दन तू उतार देवी। पहले इनू एक सवाल ते करके पूछ, इनू ये ते पूछ इहदे हत्थां दी उंगलां ते वेख, इहदे हत्थां दी 10 उंगलां ये सड़ियां होइयां ने, कालियां स्याह कोले दी तरह होइयां ने। आ बादशाह इहदे हत्थां दी उंगलां भी वेख, इनू पूछ भी सही ये हत्थां दी उंगलां क्यों साड़ियां ने, किन्ने साड़ियां ने ते किवें साड़ियां ने, इहदे कोल सवाल कर। बादशाह सवाल करदा ओ नौजवान तेरे हत्थां दी उंगलां किन्ने साड़ियां ते क्यों साड़ियां ते किवें साड़ियां ने। हुण नौजवानों मुसलमानों ओ पाक नबी दे गुलामों, ये हवेली गठियां दी रहन वाले हो और हवेली ए जनाब तौहीदपुरा दे रहन वाले हो। अल्लाह दी कसम गौर करना, सीरत दा रंग चढ़े ते इंज चढ़े जिवें इस नौजवान दे सीरत दा रंग चढ़िया है ना। ए बादशाह पुछदा है, ए नौजवान दसदा है, आंदा बादशाह मैं अकेला अपने घर दे अंदर मुतालिया पिया करदा सा, दीवा बल रहा सी और जनाब तेरी बेटी बारिश भिजदिया ये मेरे सामने आके खड़ी हो गई है। तेरी बेटी भी चढ़ियल जवान, मैं भी चढ़ियल जवान, तेरी बेटी खूबसूरत हुस्नो जमाल वाली पानी विच भिगी हुई है। अल्लाह अल्लाह मेरिया नजरां पईयां, शैतान ने वसवसा पाया, उधरों रहमान दा डर भी दिल विच आ गया, इधरों शैतान ने बहकाया, उधरों मेरे रहमान ने मैनू बचाया। शैतान ने बहकाया तो किने बचाया? बोलो। शैतान ने बहकाया पर मेरे रब रहमान ने मैनू बचाया। मैं उंगला साड़ लिया, एक उंगल करके अग ते मैं इंज साड़दा रहा। पहले सोच, पहले वेख, ए दुनिया दी अग एक हिस्से वे, ए जहन्नम दी अग जड़ी है ना, ए 69 हिस्से वे। और रब दा कुरान भी आंदा है ना, वला तकरबु ज़िना, कुरान आंदा है ना, वला तकरबु ज़िना इन्नहु कान फाहिशा व साअ सबीला। अल्लाह पाक ने फरमाया, ओ नौजवानों
مسلمانوں پاک نبی دے غلاموں میرے نبی دے امتیوں اللہ نے آکھیا کی آکھیا زنا دے قریب ہی نہ جانا اے نہیں آکھیا زنا نہیں کرنا بلکہ آکھیا زنا دے قریب ہی نہیں جانا زنا دے جڑے اسباب نے نا انہاں دے نیڑے بھی نہیں جانا زنا دے جڑے ذریعے نا انہاں دے نیڑے بھی نہیں نہ جانا آج ویکھ لے تیرے گر تیرے میرے کول آپ بڑے بڑے جناب اے جناب ٹیچ موبائل آ گئے اے بھی زنا دیا ذریعہ رب دی قسم ہے جڑی فیس بک چلاؤنا ہے اور پتہ نہیں کتھے کتھے جا کے کھولنا ہے اے بھی زنا دا ذریعہ اور نیٹ چلا کے اور جناب ادھو تے بڑیاں گندیاں گندیاں اے جناب تصویرہ تے فلمہ ویلنا ہے اے بھی زنا دا ذریعہ کسی دی دھی بھیڑنا لمبی گفتگو خام خان نمبر ملا کے اے کردہ رہنا زنا دا ذریعہ کسی دی دھی بہنوں میسج کرنا ہے اے بھی زنا دا ذریعہ نوجوانہ سیرت النبی کانفرنس کران والے ہو اپنے آپ دو تے سیرت دا رنگ چڑھاؤ آ کسی دی دھی بہنوں خام خواہ تنگ کرنا ادھی ادھی رات لے اے بھی زنا دا ذریعہ اور کسی دی دھی بہن وال ڈبر ڈبر کے آنے پاڑ پاڑ کے ڈیلے بھاڑ بھاڑ کے ویندے رہنا اے بھی زنا دا ذریعہ نوجوانہ کدی خیال کر آج کسی دی دھی بہن وال ویکھے گا تیرے گھر بھی تے جوان بہن بیٹھی ہوئی ہے نا آج کسی دی بیٹی وال ویکھے گا تیرے گھر بھی تے جوان بیٹی بیٹھی ہوئی ہے نا اے سارے زنا دے ذریعے میں تے کہاں گا اے حویلی توحیدپورہ دی رہن والی ہو نی میری بیٹی ہو نی عزت دارو نی شرما والی ہو کرما والی ہو غیرتا والی ہو نی پردہ والی ہو حیامہ والی ہو نی عزتہ والی ہو آنو جوان لڑکی دا بانو ٹھان کے یونیورسٹی جانا اے بھی دا زنا دا ذریعہ ہے نوجوان لڑکی اکیلی کالج چدائے اے بھی زنا دا ذریعہ ہے نوجوان لڑکی ننگے مو اور جناب بے پردہ ہو کے گھروں نکلے اے زنا دا ذریعہ ہے اور جڑی بے ایمان اے فاشا عورت نے کہا کہ میرا جسم میری مرضی اے بھی زنا دا ذریعہ ہے اے لعنت دی حقدار ہے اے ملعونت بدکار عورت ہے اے فاشا بے غیرت بیٹی ہے کسی دی ادھا باپ بھی کوئی بغیرت ہے اے بغیرت ہے کسی بھائی دی بہن بغیرت ہے ادھا بھائی بھی بغیرت ہے اللہ اللہ جے اگر ادھا کوئی شوہر ہے تو وہ بھی بغیرت ہے اللہ کسی شوہر دی اے بغیرت بیوی ہے جنہیں الفاظ کہے کہ میرا جسم میری مرضی ظالم تیرا جسم کی تیرے جسم دے کنٹرول میرے مالک دائے اس رب رحمان دائے اللہ تیرے جسم تو انگلیاں نو شال کر دے وے کوئی مائی دلال تیری انگلی ہلا نہیں سکتا چلا نہیں سکتا اللہ تیری چلدی زبان لو جتو گندے نعرے کٹ رہی ہے میرا جسم میری زبان اللہ اس زبان نو شال کر دے وے بند کر دے وے کوئی مائی دلال تیری زبان نو چلا نہیں نہ سکتا اور تیری اکھاں ویندیاں نے فاشا دے بدکاری تے گندگی نو ویکھن والیاں تیری اکھاں اگر انہاں اکھاں میں تو میرا اللہ روشنی کھولے وے نور کھولے وے اے تیرا جسم تو آنی میرا جسم میری مرضی اے تیری اکھاں میں تو میرا رب نور کھولے وے داسنو کون مائی دلال نور عطا کرے گا اتوانے میرا جسم ہے جسم بنان والا بھی رب رحمان ہے اور ادھو تے مرضیاں بھی چلان والا بولو کون ہے اچھی بولو کون ہے اس بے حیاء عورت دی زبان گدی بھی تو کٹ کے کتے
دے سامنے پا دیتی جائے گی، کیونکہ توہین کر رہی ہے، اسلام دی توہین ہو رہی ہے، لا الہ الا اللہ دی توہین ہو رہی ہے، آمنہ دے لال دی سچی زبان دی توہین ہو رہی ہے، رب دے قرآن دی توہین ہو رہی ہے، میرے مصطفیٰ دے فرمان دی توہین ہو رہی ہے۔ اور جیڑی اے ہو جائی ملونہ عورت رب دے قرآن دی، آمنہ دے لال دے فرمان دی، دین اسلام دی، سونے نبی دی سچی زبان دی اور کلمہ توحید دی، جڑی عورت گستاخی کرے گی انہوں دنیا تے زندہ رہن دا حق نہیں ہے۔ ویکھو وال چٹا ہو جاندہ ہے نا، اب میری داڑھی دے وال چٹے ہو گئے، سر دے بھی وال، کہ بھئی اس عورت دا تے وال تے بھی مرضی، بولو اے تے والاں تے بھی مرضی، کالا کولا لبدی پھر دیئے، ٹیوب لبدی پھر دیئے، بڑیاں بڑیاں ٹوپاں، جتنا وال تے کلر آ جاوے، اے سفید وال کالا ہو جائے، ظالمے تیری مرضی دے تیرے وال تے نہیں چل دی اور تو بکواس کر دیئے۔ آؤ سنو میں عرض پہ کران قرآن کی آندہ ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ اے نوجوان پتہ کی آندہ ہے، میں قرآن جدو پڑھیا نا میرے دل وچ رب دا ڈر آ گیا، بادشاہ میں اپنے دو ہاتھاں دیا انہاں پنج انگلاں نو ساڑ لیا، لیکن میں تیری دھی دی عزت نو برباد نہیں کیتا، تیری بیٹی دی عزت نو ہاتھ تک نہیں لایا۔ اے بادشاہ ہن بھاوے میرا سر قلم کر دے۔ بادشاہ رو پیا، رو گیا نا نوجوان میں نو آج پتہ لگے آئے اور تیرے تے نبی دی سیرت دا رنگ چڑھیا ہوئے آئے، اور میں نو آج پتہ لگیا تیرے تے رب دے قرآن دا رنگ چڑھے آئے، میں نو آج پتہ لگا ہے اور تیرے تے اللہ دی توحید دا رنگ چڑھے آئے۔ سبغت اللہ، تو اللہ دے رنگ وچ رنگیا ہویا ہے۔ آج تک میں دا نوجوان نہیں ویکھیا، ایڈا پکا مسلمان نہیں ویکھیا، انج دا ایماندار نہیں ویکھیا۔ بادشاہ دا لوگوں سن لو میرا اعلان جے، آج تو بعد میں اس نوجوان لو اپنی بیٹی دا رشتہ بھی دینا وا، اپنی جائیداد بھی ساری انہوں دے دینا وا۔ توحید دا تے سیرت دے رنگ دا مزہ نہ آیا، سیرت دا انہوں نے رنگ چھڑے ہے۔ اللہ تیرے میرے تے بھی سیرت دا رنگ چھڑا دے، نہیں چڑھاؤنا اللہ نے، آنکھوں پھر بڑے ٹھیٹ ہوچی کو آمین۔ ہائے ہائے ہائے، غور کرنا اے بھی نوجوانے تے انہوں بی دعوت دے رہی ہے، یعنی مرصد نو آگے اس جگہ دے مرصد نو دعوت دے رہی ہے تے مرصدان دے جان دفعے ہون تے میں نبی دا کلمہ پڑھے آئے، میں نبی دا غلام ہو گیا تے جدو دا سونے نبی نو ویکھیا کسی اور وال ویکھن نو جی کردہ ہی نہیں نا۔ اے بیبیاں دیوے مرصد میں رولا پا دیا گی، مرصد نے پا لے رولا، انہیں شور پا دیتا لوگوں مکے والے ہو، توڑے قیدی چوری کرن والا آجے ہو بندہ جڑا توڑے قیدی چوری کر کے لے جاندہ ہے۔ مرصد نے میں دوڑیا، میرے پیچھے مکے دے کافر دے مشرک دوڑے، انج دوڑے، میں اگے ہو پیچھے میں اگے تے ہو، کافر مشرک سارے پیچھے تے میں کلا مواحد ہے جی۔ اور پھر تو ان پتہ مولوی دوڑیا ہوئے پہلا قابو ہوندہ ہے،
ہے اللہ اگے مولوی صوفی دوڑدا جا رہا ہے پچھو پڑھن والے پڑھن واسطے دوڑ رہے نے مرشد آندے نے میں ویکھیا ایک ڈونگا جہا چوہا نظر آیا پہاڑی دے نال میں چھال مار دیتی وچ میں جس وقت ٹوئے وچ جا کے چھال ماری نا او بھی اتے آ گئے تو انہاں دیاں گلاں دیاں آوازاں مینوں آ رہیاں نے ایک آندا یار اتھے ہی ہے سی نا دوجا آندا یار میں بھی ویکھیا اتھے ہی سی نا آندے نے یار کدے ویکھو ٹوئے دے وچ تے نہیں نا آخر جنا ٹوئا ڈونگا ہے آندے نے یار کون ٹوئے وچ جاوے ایویں لات بات اڑاونی ہے اے آخر ظالم گلاں کر رہے نے تے مرشداں دے میں انہاں دیاں گلاں سنی جا رہے ہاں ایک ایک کر کے انہاں نے میرے اوتے پیشاب کرنا شروع کر دیتا آئے اللہ او نوجوان کیا تیری شان ہے اللہ مرشد فرماندے نے میرے اوتے ایک ایک نے پیشاب کرنا شروع کر دیتا او پیشاب کر دے رہے انہاں دے چھٹے پیشاب دے میرے کپڑے تے آئے میرے جسم تے آئے آخر جناب پیشاب کر کے سارے ٹر گئے آندھے جے تھے ہوندا تے باہر آ جاندہ لگتا ہے تھے کوئی نہیں نس گیا ہے مرشد آندھے جلے میں تسلی ہوئی نا بھئی سارے چلے گئے میں بڑا اوکا ہو کے ٹوے جو باہر نکلے چل دیا ایک چشمے تے جا کے میں پہلے جناب اپنے کپڑے دھوتے پھر اپنے جسم دھوتا یعنی نہا کے اوہی کپڑے میں گل وچ پا لے میں آگے پھر جناب ویکھیا نا بھئی ہن مشرق مر سو گئے ہون گے میں پھر آیا میں دیوار بھلانگی ایک موٹا جہا قیدی سی انہوں میں باہر کڈیا اوہی کلا رہ گیا سی انہوں میں موٹیاں تے اٹھایا او چکیا نہ جاوے مرشد فرماندے نے میں اٹھا کر کے انہوں جناب مدینے دے راہ تے لے آندا اودیاں مشکاں کسیاں یا کھولیاں انہوں جناب میں مدینے دے راہ تے چلا چھڑیا تے میں بھی دنے باغ نبی دی خدمت حاضر ہو گیا نبی پاک میرے علوے کھی جاول نالے مسکرائی جاول سوڑے نبی میرے علوے کھی جاول نالے مسکرائی جاول آقا فرمانے نے او مرشد تو رب کل جنت لے گیا کی لے گیا تو مرشد آنے نے نبی پاک دا چہرہ مسکران دیا ہوئے میں نے نظر آیا تو میں آکھیا گل کر دے وہاں تو موقع بڑا ہے موڈ بڑا اچھا ہے مرشد آندے نے سونیا جی آنکھوں تے ہک عرض کرا آقا فرما دے مرشد دس کی آدھا ہے اے آندہ سونیا میں نو سمجھ آگئی آئی جی کہ کوئی نہیں لمحی ہو او پرانی دور دی پرانی محبوبہ یعنی اناق منو ملی سی نبی پاک اچھا او بھی ملی سی انا سونے ہاں او بھی ملی سی جب نبی پاک نے چپ کی تھی مرشد آندر میں جلدی نہ لکھیا سونے جے اجازت ہو میں تو میں اناق نال شادی کر لوں ہاں جی اجازت کی دی منگی شادی دی کی دی شادی کر لواں یہ تو جائز گل ہے نا شادی کرنی اجازت منگی جے سونے اجازت وہ میں او دے نال شادی کر لواں نکاح کر لواں نبی پاک غصے وچ آ گئے تے غصے وچ آ گئے اللہ دے نبی قرآن پڑھن لگ پئے قرآن آندا الزانی لا ينکح الا زانیۃ او مشرکۃ والزانیت لا ینکحها الا زان او مشرک وحرم ذلک علی المؤمنین
اللہ دا قرآن آندا ہے زانیاں دے نال زانی اور مشرک دے نال مشرک، زانیاں تے مشرکی آپس نکاح کر سکتے نے، زانی ہمیشہ زانی تے مشرک عورت نال نکاح کرے گا، اور زانیہ عورت بھی ہمیشہ زانی تے مشرک مرد نال نکاح کرے گی۔ زانی مشرک نال نکاح کردا ہے، مومن مواحد نال نہیں کردا۔ تے قرآن آکھیا، اللہ دا قرآن آندا ہے اے رشتہ مومنہ واسطے حرام ہے۔ او ویرو آج تسی میں سی ویکھی ہے، آج اسی اپنے حالات ویکھی ہے، آج اسیاں بیٹیاں دینے تے کدی پرواہ نہیں کی تھی کو مشرک بھی ہے، اسی دھیاں دے رشتے کرنے کدی خیال نہیں کیتا اے مواحد بھی ہے کہ نہیں، اے دیندار بھی ہے کہ نہیں، اے نمازی پریزگار بھی ہے کہ نہیں، اسی رشتے کرنے کاروبار ویکھے کرنے اسی دھیاں نو روڑ چھڑنے کدی توحید دا رنگ نہیں ویکھیا، کدی نبی دی سیرت دا رنگ نہیں ویکھیا، کدی رب دے قرآن دا رنگ نہیں ویکھیا، کدی اللہ دی توحید دا رنگ نہیں ویکھیا۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے اللہ دن قیامت دا ہوئے گا اے ہو جا ماپیاں دے گریبان ہونگے جنہاں اپنیاں دھیاں نو روڑ چھڑیا، مشرکاں نو دے چھڑیاں، بدتیاں نو دے چھڑیاں، انہاں لوگاں نو دے چھڑیاں جڑے بے نماز قسم دے، جڑے بدکار قسم دے، جڑے بے حیا قسم دے، جڑے مشرک قسم دے، جڑے بدتاں دے رسم کرن والے، جڑے قبر چٹو نے، جڑے مزاراں دے داگے سیسا نوان والے نے، انہاں نو دھیاں دے رشتے دے چھڑے نے۔ کعبہ دے رب دی قسم ہے او دھیاں اجڑ گئیاں، اہل حدیثاں دے گھر پیدا ہون والیاں، توحید والیاں دے گھر پیدا ہون والیاں، او جنا دھیاں اجڑ گئیاں، دن قیامت دا ہوئے گا اہو جا ماپیاں دے گریبان ہونگے، اہو جیاں دھیاں دے ہاتھ ہونگے، رب دی عدالت اللہ دے سامنے گھسیٹن گیا، آکھن گیا اللہ سونیا پوچھ ساڑے ماں باپ نو پوچھ، اے آپ توحید والا سی، ادھو تے سیرت دا رنگ چھڑیا سی، اے سیرت دے جلسے کراؤندا سی، اے سیرت دیاں کانفرنساں سندا سی، ادھو تے توحید دا رنگ چڑھیا سی۔ آپ کدی قبراں تے نسی جاندا، کدی مزاراں تے نسی جاندا، کدی چھوٹی بڑی یارویں نسی کھاندا، کدی عرس ملود نسی مناوندا، کدی جنا کونڈے نسی بھردا، کدی شبراتاں عیداں شبراتاں نسی مناوندا، کدی نبی دی وفات تے جشن نسی مناوندا۔ اے میرا بابا لے انہیں مینو بدتیاں دے گھر میرا نکاح کر چھڑیا، انہیں مشرکاں دے گھر میرا نکاح کر چھڑیا۔ اللہ سونیا میرا مجرم ہے تے میرے ماں باپ نے دس میں رب دی عدالت کی جواب دے میں گا۔ اللہ دے نبی نے فرمایا قرآن دا الزانی لا ینکح الا زانیتن او مشرکتن والزانیت لا ینکحها الا زان او مشرک وحرم ذالک علی المؤمنین۔ اللہ نے رشتہ حرام کیتا ہے، اے رشتہ مرسد آنے نا میں توبہ کر گیا، میں کی کر گیا؟ توبہ کر گیا۔ میں کہا اس بعد ایک گل نہیں کرانگا جدو تے توحید دا تے سیرت دا رنگ چڑھ جاوے اوہ ہو جائی گل کردا۔ اور تسی ویکھو اسی ویکھیے آؤ نا نوجوانوں مسلمانوں پاک نبی دا غلاموں سیرت دا رنگ کیویں چڑھدا ہے۔ میں نو تے کئی مولوی کئی لوکی رکا کر کے یا ان سوال پوچھن گے قاری رضا سانو اے سمجھا، میں کہ دسو اے یوسف علیہ السلام دا زلیخا نال نکاح ہویا سی؟ میں سن کے میں نا بھی دس میں ولیمے تے گیا سا، میں نو انج پوچھ دے نا بھی او یوسف دا تے زلیخا دا نکاح ہویا سی؟
اور قرآن کی آندہ ہے؟ قرآن آندہ ہے سنو قرآن اللہ فرمانے نے الخبیثات للخبیثین الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات گندیاں عورتاں گندیاں مرداں واسطے تے گندے مرد گندیاں عورتاں واسطے. اور تسی فیصلہ کرو یوسف چنگا سی کہ نہیں؟ کرو بولو یار یوسف نبی چنگا سی کہ نہیں؟ زلیخا گندی سی کہ نہیں؟ گندی تے چنگے دا جوڑ پہندا ہے. تسی پاویں پا لو توانو چھٹی ہے تسی پائی رکھو. رب دا نبی ہوئے تے رب اپنے نبی نو اے ہو جائے بیوی دے وے جدا کریکٹر ہی گندہ ہوئے کردار بھی غلط ہوئے. رب اپنے نبی نو اے ہو جائے بیوی دیندہ اور تواڈی رکھ دی سی کوئی ہے وہ ہے ہی تواڈی خاندان دی. تسی کہو گے وہ کیویں؟ اور یوسف علیہ السلام اندر بلایا نا انہیں اندر تے اندر بلاندی گئی دروازے بولو بند کر دی گئی بوئے مار دی گئی تالے لاؤں دی گئی اندر جا کے نا اندر 7ویں کوٹھی کتھے جا کے 7ویں کوٹھی تے جا کے آندی ہے ہائی تلک کیا آندی ادھا مانا ہے میرے حال تاک یوسف میرے حال ہائی تلک وے یوسف جے سونا تو بڑھائے گھٹ میں بھی کوئی نہ ایک واری میرے والتے تاک ہائی تلک. یوسف آندھے نے کیا نہیں ہے اے میرے حال تاک. یوسف فرمانے نے کملی تھی گئی میں تیرے والے تکاں یا اپنے تکن والے والے تکاں. تیرے والے تکاں یا اپنے تکن والے وال تکاں جڑا ویکھ رہے ہے. اور تیرا رب تے نہیں نہ ویندا ہوئے گا پر میرے عرش والے رب دا تے کوئی بوا باندھی نہیں کر سکتا. انہیں رب دا نام سنیا نا چھیتی نال دوپٹا پاتا بت پہ ایسی نا کول ہوتے رب جنہوں سمجھ دی سی بت کی دی پوجا کر دی سی بت دی او کھڑے بت دی اے پڑے بت دی خاندان کوئی ہے او کھڑے بت دی کر دی سی تے اج دا مشرک پڑے سمجھ دو قبر ہی پہ دی جی خاندان کوئی ہے. اللہ غور کرنا انہیں کپڑا پا دیتا تے کپڑا پا کے آندھی میں یوسف ہون تے کوئی نہیں ہوویندا میں کپڑا پاتا. نبی یوسف فرمانی کملیے تیرے رب نو تیرے رب تیرا رب سنم تیرا پتھر دا بوت اے کپڑے دوپٹے چیلے تے بھوچھن نال چھپ سکدا ہے پر میرے عرش والے رب دا کوئی بوا بند کر سکدا نہیں نہ کر سکدا. انہیں جناب پچھوں پھڑیا کرتا یوسف اگے انہاں دی بی بی پچھے پچھے اللہ اکبر یعنی مشرکاں دی اے پچھے پچھے او اگے آخر یوسف نبی بھی پریشان ہو گیا یا اللہ بوئے باندھنے فرمایا میرے یوسف نہ سجا اللہ کتھوں نساں دروازے باندھنے فرمایا تیرا کام ہے دوڑنا میرا کام ہے جندریاں دروازے نو توڑنا میرا کام ہے دوڑنا تیرا کام ہے. نبی یوسف دوڑ دے گئے جندرے دروازے میرا رب کھول دا گیا تے توڑ دا گیا کہ میں باہر پہنچ گیا. انہیں پچھو پایا ہاتھ تے قمید آ گئی ہاتھ یوسف نبی دی ہو گئی پھاٹ قمید گئی اگو پھٹی یا پچھو تے جدو باہر نکلی نا تو ادھر خاوند کھڑا تھی. خاوند اوتری ویکھ خاوند بھی لئی پھر دیئے
خامد ہون دے باوجود آگ لگی ہے اللہ. غور کرنا مشرق ہمیشہ آگ میں سڑتا ہی رہتا ہے باوے جڑی مرضی آگ لا لو مشرق آگ میں سڑتا ہے. اور سڑی سی آگ میں سڑی ہوئی سی آگ لگی سی باہر نکلی جدو ویکھیا نا تے خامد نو ویکھیا دی ہاں جے تو نہ ہوندا یوسف لے چلیا سی میں نو جے تو نہ ہوندا یہ تو شکر ہے میں بچ گئی ہاں. وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِنْ دُبُرٍ وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ. جس وقت رولا پایا تے جناب یوسف علیہ السلام ایک بچہ جڑا اسی خاندان وچوں انہاں دے اہل وچوں ایک بولیا تے بول گیا دا کرتا ویکھو یوسف دا کرتا ویکھو اگوں پھٹیا یا پیچھوں پھٹیا. جے کرتا اگوں پھٹیا یوسف جھوٹا ہے عورت سچی ہے تے جے کرتا پیچھوں پھٹیا پھر یوسف سچا تے بی بی مکار جھوٹی ہے. جب کرتا ویکھیا تے پیچھوں پھٹیا سی نا پھر کون سچا؟ رب دا نبی گندی عورت لے سکدا؟ بولو کردار غلط والی. اللہ فرمانے لیں وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ. کہو سبحان اللہ. وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ. اور نیک عورتاں پاکیزہ عورتاں پاکیزہ مرداں واسطے تے پاکیزہ مرد پاک تے صاف عورتاں ویکھو رب نے جوڑ ملائے. اے حویلی توحیدپورہ دے رہن والے ہو میرا جی کر پیا میں تھوڑا قرآن پڑھ دے وا. اللہ فرمانے لیں وَمَنْ يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا. يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَحْزَنْ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا. ہن واریاں آئیاں تو آڈیاں اللہ فرماندے لے اِنَّ الْمُسْلِمِينَ وَالْمُسْلِمَاتِ. اچھی کو سبحان اللہ. اچھا میں خوشاب جا کے دساں گا وہ میں گیا سا اندھیاں دی حویلی تو میں پڑھتا تھا قرآن و سبحان اللہ نیسی کہنے میں اتھے جا کے دساں گا. توحیدپورہ والے دی حویلی بھی تے گیا سا ہن آکھو سبحان اللہ. قرآن آدھا ان المسلمین والمسلمات
والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ آج جڑی آیتاں پڑھی نا میں اے ان المسلمین انہاں ساریاں تے سیرت دا رنگ چڑھے ہیں۔ مسلمان مرد تے مسلمان، ایماندار مرد تے ایماندار، فرما بردار مرد تے فرما بردار، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بولو۔ عورتاں دا نہ ہوندا ٹھلا بول دیو، اپنا نہ ہوندا اچھی بول دیو ہے اللہ اللہ۔ فرما بردار مرد تے فرما بردار، سچ بولن والے مرد سچ بولن والیاں، صبر کرن والے مرد صبر کرن والیاں، اور رب دی راہ وچ خرچ کرن والے مرد رب دی راہ وچ خرچ کرن والیاں، روزہ رکھن والے مرد روزہ رکھن والیاں، عورتاں اپنی شرمگاہ دی حفاظت کرن والے مرد، اور سر دی چوٹھی تو لے کے اپنے پیراں دے نوواں تک پورے وجود دی حفاظت کرن والیاں عورتاں، اور دیکھو رب دی راہ وچ خرچ کرن والے مرد، رب دی راہ وچ خرچ کرن والی عورتاں، اور اللہ دا کثرت نال ذکر کرن والے مرد، رب نو رو رو کے یاد کرن والی عورتاں۔ اللہ سونیا اے توحید پورا دی حویلی والے پوچھنا چاہتے ہیں انہاں نو دینا کیوں؟ اللہ فرمائے اے ہوئی دینا توحید دے رنگ وچ رنگے ہوئے، اے ہوئی دے ہونے جڑے سیرت دی رنگ وچ رنگے ہوئے، اے ہی تو ہونے جڑے اللہ دے رنگ وچ رنگے ہوئے۔ اللہ سونیا انہاں نو دینا کیوں؟ اللہ فرماندے نے اعد اللہ لہم مغفرتا وَأَجْرًا عَظِيمًا۔ میں انہاں نوں مغفرت تے اجر عظیم عطا کرنا ہے۔ آج ویکھنا رنگ چڑھیا توحید دا رنگ، اور سیرت دا رنگ چڑھیا کیویں؟ ایک بچے تے چڑھ گیا، کدوں تے بولو؟ ابو رافع بچے تے بھی اللہ دی سیرت، اللہ دی نبی دی سیرت دا رنگ چڑھ جاوے، آکو آمین۔ ایک بچے دے سیرت دا رنگ چڑھیا، دیکھنا ذرا کیویں چڑھیا؟ اللہ اللہ دا نام کی ہے، ادا نام عمر بن سلمہ ہے، عمر بن بخاری دی روایت ہے، بخاری دی روایت ہے۔ بھائی واقعہ سنو تو بات ختم کر لیا۔ اللہ اکبر، رنگ چڑھیا سیرت دا کیویں چڑھیا؟ تے چڑھیا بھی بڑے عجیب طریقے نال ہے۔ اللہ اکبر، اے عمر بن سلمہ پتہ کی آندے نے ساڈے اسی چشمے دوتے رہندے سا، ساڈا علاقہ دور دا علاقہ، چشمہ ساڈا سی نا، ساڈا خاندان مسلمان نسی ہویا، پورا قبیلہ غیر مسلم سی، تے مدینے دے صحابہ ساڈے چشمے تو پانی بھرن واسطے آندے سن، تے آندے سن جدو پانی بھرن مشکی دے پانی دے بھر دے سن، اسی بچے سا چھوٹی چھوٹی عمر دے، اسی انہوں دے کول کھیل دے سا، تے کھیل دے اسی پوچھ دے سا اے تساں داڑیاں رکھیاں ہوئیاں، اے تواڈے چہرے دے اے متھیاں تے میرا پے ہوئے، اور
تواڈیاں اے جناب شلواراں گھٹیاں تو اچھے نے تسی بول دے ہو تے بڑا مٹھا بول دے ہو تسی ویکھ دے ہو تے بڑا سونا ویندے ہو تواڈی اکھاں شرم و حیا والیاں تواڈے چہرے تے مسکراہٹ زبان وچ مٹھاس وجہ کی ہے اللہ اللہ صحابہ پتہ کی آندے سن ساڈے تے نبی دی سیرت دا رنگ چڑھے آئے وہ آندے سن وہ بچے پوچھتے سن وہ نبی کیڑا ہے تے اسی صحابہ پتہ کی دستے سن وہ نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچے سوال کر کے پوچھتے سن اور تواڈے نبی تے کی اترے آئے صحابہ آندے سن ساڈے نبی تے رب دا قرآن اترے آئے بچے پوچھتے سن او قرآن کی شہوے تے صحابہ دستے سن انہو لتنزیل رب العالمین نازل بہ الروح الامین علی قلبک لتکون من المنذرین قرآن اتارن والا رب رحمان چٹھی رسان لے آن والا جبرائیل امین علی قلبک او قلب اطہر پاکیزہ دل محمد رسول اللہ دا بچے پوچھتے تھے او قرآن یاد جے صحابہ دے دن سانو یاد ہے تے بچے آندے سن سانو بھی کوئی سنا سکتے ہو تے صحابہ پڑھ دے سن ایتاں قرآن دیا کوئی کیویں پڑھ دائے انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہ الا المطہرون صحابہ نا آئے دن صحابہ آئے دن جان دے چشمے تے پانی بھرن بچے آئے دن سوال کر دے صحابہ قرآن سنا دے اے 7 سال دی عمر دا بچہ عمر بن سلمہ 7 سال دا چھوٹی جو عمر یہ آندہ ہے میں جناب ایتاں یاد کرنی شروع کی تھیا ایتاں یاد کرنے شروع کی دیا اللہ اللہ جدو فتح مکہ ہویا نا تے لوگ دھڑا دھڑے مسلمان ہو لگ پائے ساڑھے قبیلے دے لوگ بھی سارے کٹھے ہو گئے نبی پاک کھولا گئے سونے محبوب جی اسی بیعت کرنے کلمہ پڑھنے صحاب انہوں نے جناب بیعت کی تھی نبی پاک دا کلمہ پڑھیا ساڑھا پورا قبیلہ مسلمان ہو گیا جدو مسلمان ہوئے نا اللہ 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 تے 1 دن رہے 2 دن رہے 3 دن رہے 4 دن رہے حتیٰ کہ 5 دن نبی پاک کو گزارے نبی پاک نے انہوں دی تربیت فرمائی نماز دا طریقہ سریقہ دسیا اور جناب کوئی تعلیم بھی دیتی ہے تے انہیں 5 دن بعد نبی پاک فرمانے جاؤ قبیلے والے ہو اپنے قبیلے میں واپس ٹر جاؤ اپنے علاقے میں ٹر جاؤ تے جا کر کے نا ایک مسجد بنایا جے ضرور کی بنایا جے بولو مسجد بنایا جے تے مسجد بنا کے اتھے نماز دا اہتمام کریا جے اذان بھی پڑھیا جے تے جماعت بھی کرایا دے جماعت بھی کرایا دے تے سارے قبیلے دے اے وڈ وڈیرے جوان پتہ کی آندے نے محبوب جی اسی تے نویں مسلمان ہویا سانو تے قرآن بھی کوئی نہیں آندا سانو تے تعلیم بھی کوئی نہیں صحیح ملی ہے تے ساڑھے وچو جماعت کون کرائے گا آقا فرماندے نے جماعت ہو کرائے گا جنہوں قرآن بہتا یاد ہوئے گا جنہوں قرآن بہتا یاد ہوئے گا سارے آندھے بزرگ تے جوان سارے وڈیرے آندھے سونے اسی 5 دن ہوئے نے اسی مسلمان ہو گیا تے ساڑھے ویچو قرآن کیوں بہتا یاد ہوئے گا اے جناب عمر بن سلمہ چھوٹی جو عمر دائے تے جناب کھڑا ہو گیا نہ سونے مینو قرآن بہتا یاد ہے مینو قرآن
سارے ویکھ کے حیران، بابے بھی جوان بھی، اوئے تینوں کتھوں یاد آ گیا، تینوں کتھوں یاد ہے؟ اے آندا سونے محبوب صحابہ چشمیاں تے پانی بھرن جاندے سن، اسی صحابہ کولوں قرآن سن دے سا تے سن کے میں ایویں صورت یاد کر لئی، میں ایویں صورت یاد کر لئی، میں اتھوں بھی پڑھنا وا، میں اتھوں بھی پڑھنا وا۔ نبی پاک مسکرا پے، میرے نبی مسکرا کے تے پتہ کی آندے نے، اوے قبیلے والیو سنو، آج تو بعد اے 7 سال دا بچہ ہی تواڈا امام پاک ہوئے گا۔ کی ہوئے گا؟ تواڈا 7 سال دا بچہ، اتے 7 سال دا کی 20 سال دا اذان پڑھن لگے تو بابا دا پرے ہٹ جا، تینوں بانگ پڑھنی ہوندی ہی نہیں، پرے ہٹ جا۔ ہے جی اللہ غور کرنا۔ تے ایک نوجوان نو میں کہ یار تو اذان پڑھ دے، ٹائم ہو گیا، ہاں مولوی شرم آندی ہے۔ کا تو شرم آندی ہے اذان تو؟ ہیں گانے سنے تو نہیں آندی، نیٹ چلان تو، فیس بک کھولن تو، گندیاں اپنیاں میں ہن کی آکھاں دا، انہاں نو ویکھن تو شرم نہیں آندی؟ اذان دین واسطے تینوں شرم آندی ہے؟ ہائے اللہ نہ نوجواناں تے سیرت دا رنگ چڑھا دے۔ آج ویکھ لا سیرت دا رنگ چڑھیا تے کیویں چڑھے آئے، غیبی رنگ چڑھے آئے، حالے ویکھے ہی کوئی نہیں ہے۔ اللہ اللہ نبی پاک نو ویکھ لیا تے نبی نو آندا سونیا مینوں قرآن یاد ہے، اے بھی سورت یاد ہے، او بھی یاد ہے۔ آقا فرمایا اج تو بعد اے تواڈا امام ہوئے گا۔ ہن چلے گئے، توجہ کرنا ذرا، گل سنا میں اگے بھی کی بات کرا، اگے چلو ذرا پھر۔ ہے جدو امام بن گیا، امام اگے کھلوندا یا پیچھے؟ بولو اگے۔ اسی میں ایک مولوی صاحب دے سفر پہ کردا سا، گڈی چ سفر چ، وہ مولوی صاحب تھا دوجے، میں الحمدللہ توحید والا اہل حدیث، بچے کھڑے سن سٹوڈنٹ گڈی چ بس وچ، تو تمہیں پتا منڈے کھنڈے جڑے ہوندے نا، منڈے کھنڈے، اے مولویاں نوں ویکھ کے اونج ہی تھوڑا جا واہ واہ بھڑکدے نے۔ اب مولوی بیٹھے نے، انہاں نوں کوئی مسئلہ ہی پوچھ لئیے۔ ایک آندا مولوی جی ایک مسئلہ دسو گے؟ میں کہا پوچھو۔ اے نماز وچ نیت کیویں کری دی ہے؟ نیت کیویں کری دی ہے؟ میں تے کدی اونج کیتی کدی نہیں، تو میں دساں کی؟ میں آخا مولوی دسو۔ مولوی صاحب آندا میں دس دینا یہ کیڑی گل ہے؟ آندا اس طرح کریدا بھی 4 رکعت نماز ظہر، 4 رکعت نماز فرض وقت ظہر، ہاں جی منہ طرف خانہ کعبہ دے، پیچھے سمام دے، اگے کی آکھیدا؟ اللہ۔ آندا اے نیت کری دی ہے۔ انہیں نیت دس دیتی، منڈے آکھیا اچھا اے تو لگ گیا نا پتہ بھائی مقتدی انج نیت کردے نے، تے مولوی دسو بھائی امام کیویں نیت کردا ہے؟ امام نیت کیویں کردا ہے؟ میں کہو میں دسنا وا، میں دسنا۔ چلو دسو۔ میں کہا وقت نماز ظہر فرض 4، اور جناب منہ طرف خانہ کعبہ دے، اگے اس امام دے، اگے نہ مقتدیاں دے، اگے انہاں مقتدیاں دے، اللہ اکبر، اگے انہاں مقتدیاں دے۔ جدو میں انہی گل کہی مولوی صاحب نے باں پھڑ کے یہ کتھے لکھے ہویا؟ میں کہا جتھے او لکھیا ہے وہ اگلے ورکے تے اے لکھیا ہے، جتھے او لکھیا ہے اگلے ورکے تے نہ او تو وکھا دے میں وکھا دینا، کیوں بھائی کوئی ہے؟ ہن امام بنیا بچہ کنی ساری عمر دا، انہیں اگے کھلونا سی یا پیچھے؟ ہن بابے پیچھے پیچھے تے بچہ چھوٹی جی عمر دا آگے کھلوتا ہویا ہے، تے ویکھنا ذرا تسی حیران ہو گئے۔ اے حویلی توحیدپورہ دے رہن والے ہو، 7 سال دا بچہ ہے، کرتا لمبا پایا، تھلے شے ہی کوئی نہیں، کرتا
लंबा पाया है, थले जनाब ना कच्छा पाया है ना कोई कच्छी पाई है जी खड़ा होया है, इमाम बन के नमाज पे पढ़ाउंदा है, अल्लाह अल्लाह पिछे मुक्तदी नमाज पे पढ़ते ने, ते जना हवा तेज चली ना ते थोड़ा जा कपड़ा लामे हो गया, बीबियां घड़े चुके पानी भरन जा रही सन या भर के आ रही सन, पिछू बीबियां लंगियां उन्होंने इमाम दा 70 वेख लिया ते आंदियां ने ओ मुक्तदियो पहले अपने इमाम नू ते नवे कपड़े लेके देवो, अल्लाह पहले अपने इमाम नो नवे कपड़े लेके देवो। अल्लाह अल्लाह नबी पाक नू पता लग्या उन्होंने लोगों ने अपने इमाम नो नवा सूट लेके सिला के ते पहना छड़िया, पता लग्या इमाम नू नवा सूट लेके खरीद के पवाना भी नबी दी सुन्नत। ते तुसी अपने इमाम दे कपड़े वेख के सड़े न करो भाई ये लिया किथों किथों लै लिया सो, एडा महंगा कपड़ा, मौलवी साडा पिंड साडा मौलवी साडा, एडा महंगा कपड़ा इन्हें पाया असी कदी वेखे ही नहीं है? इमाम दे कपड़े लैके दिते करो, की कीता करो, नबी दी सुन्नत इमाम दी खिदमत की करो। सीरत दा रंग चढ़िया वेख्या इस बच्चे दा रंग चढ़ गया, सहाबा जा रहे ने, बिलाल भी नाल है, नबी पाक भी नाल ने, ते एक बच्चा काफरां दा ए जना पता की आंदा ओ वेखो वेखो, और नबी दा बिलाल नबी दा बांगा बिलाल पे जांदा है ते पता किवें अजान पढ़दा है, अल्लाहु अकबर अल्लाहु अकबर, ये इंज अजान पढ़दा, ओ नकल लान लग पै की दी, अब बोलो की दी, सैयदना बिलाल दी नकल लान लग पे, अल्लाहु अकबर ते नबी पाक दे कन विच आवाज गई, मेरे आका उथे रुक गए, आका फरमाया सहाबियो आओ सब बच्चे नू ते पकड़ के ले आओ, साहबा गए बच्चे नू फड़ के ले आंदा, आका ने गुस्से नहीं होए, तेवड़ी नहीं चाड़ी, दबका नहीं मारिया, आका ने बेटा की कह रहा से, ये आंदा मैं बिलाल दी नकल पे लांदा सा, बच्चा भी झूठ बोलिया, नहीं तो साढ़े बच्चे ने फाड़ के बचाओ की कहना था, मैं तो कुछ नहीं किया है जी, इवें होंदा है ना, पर एक काफरां दा बच्चा ते पता की आंदा है मैं बिलाल दी नकल पे लांदा सा, आका फरमाया बच्चा जरा इत्थे खलो के एक बारी बिलाल दी फिर भी नकल ला दे, वो फिर खड़ा हो गया ते उन्हें अजान पढ़नी शुरू की थी, अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह, नकल लाई ना ते नबी पाक दे दिल विच खुब गया, वो बच्चा नबी नू पसंद आ गया, ते नबी ने सीने ते हाथ रख छड़िया, अल्लाहुम्मा बारिक इहदे हिस्सलाम, अल्लाह सोनिया इस बच्चे नू बरकत भी दे ते हदायत भी दे सलाम दी। नबी ने हाथ रख के सीने ते दुआ की थी है जी, ये बच्चा आंदा जी मैनू कलमा पढ़ाओ मुसलमान कर लो, नबी ने कलमा पढ़ाया, बच्चा मुसलमान होया, ते सहाबा ते नबी पाक मदीने वापस मैं मक्कियों मदीने वापस जान लगे ना, ते बच्चा दौड़ गया आंदा सोनिया ये तो दसो तुसा मदीने टुर जाना ते बिलाल ने भी जाना कि नहीं, आका ने फरमाया बिलाल ने भी जाना है, आना फिर दसो मक्के दा मुअज्जिन कौन होएगा, मक्के दा मुअज्जिन कौन होएगा, मेरे आका फरमाते ने बेटा अबू महजूरा, इस बच्चे का ना अबू महजूरा है, ऐ बच्चा गल सुन आज तो बाद तू मक्के दे लोगों दा मुअज्जिन होएगा, किदा मुअज्जिन है, मक्के दा मुअज्जिन होएगा। मेरे नबी ने अपने जेब जो कुछ
पैसे निकाले उस बच्चे दी हौसला अफजाई वास्ते अल्लाह दे नबी ने इनाम भी दे छड़िया। बच्चे अजान पढ़न ते इनाम दिता करो, है जी। बच्चे अजान पढ़न ते और इन्हों सिखाओ, तरबियत करो। ये मापियां दा हक बनता है औलाद की तरबियत करन। साढ़े छोटे जा बच्चे मस्जिद आ जान तो साढ़े कई बाबे आंदे इनू मसीते खाम खा लाओ, घर छड्ड आउणा सी। आंदा बाबा जी ये घर रहिंदा नहीं, अह बाहरों कुंडा मार आउणा सी। तो बाबा जी मसीते आ गए, फिर अह तो पेशाब कर देवेगा, इत्थे शैतानियां करेगा, अगू टप्पेगा, पिछू लंघेगा। मैं कहा बाबा जी तुहानू पता नहीं, मेरे नबी अल्लाह कायनात दे इमाम ने, आका इमामत पे करते ने ते दोवें नवासे उछल उछल के नबी दे उत्ते चढ़ जाते ने। दोवें नवासे उछल उछल के नबी पाक दे उत्ते चढ़ जाते ने। आका सजदे विच पे, कित्थे पे? नमाज पढ़ा रहा है, आका सजदे विच नमाज पे पढ़ाउंदे ने ते हसन दे हुसैन उछल उछल के नबी दे उत्ते चढ़, नाने दे उत्ते चढ़ जांदे ने। वाह क्या ही प्यार है नानियां नू नवासियां नाल, और क्या ही प्यार है नवासियां नू नानियां दे नाल। सहाबा आंदे ने आका एडा लंबा सजदा कीता, एडा लंबा सजदा, असी परेशान हो गए। एक सहाबी ने जुर्रत करके ना सिर चुकया, सिर चुक के तो वेख्या तो उत्ते हसन ते हुसैन। सहाबी खामोश हो गया, बच्चे साड़ी वाह ही कोई नहीं। नबी पाक ने काफ़ी देर बाद वो थले उतरे तो नबी ने सर सजदे तो चुकया ते चुक के नमाज पढ़ा के फारूक होए। आका फरमाने से आबियो ए मेरी बेटी दे बेटे ने, मेरे नवासे ने, मैं इन्हां नाल मुहब्बत करना वा। अल्लाह सच्चा तू भी इन्हां नाल मुहब्बत कर, ते जेड़ा मेरे नवासियां नाल मुहब्बत करे अल्लाह तू उहदे नाल भी मुहब्बत कर। बच्चों नाल प्यार कीता करो, मुहब्बत कीती करो। आप वेख लेना एक वेला वो भी आया है, अल्लाह अकबर, के बिलाल दा सीरत दा जड़ा रंग चढ़िया ना बिलाल ते, ओ भी कोई अखीर है। अल्लाह करे अज कल तेरे मेरे ते भी सीरत दा रंग चढ़ जावे। आखो आमीन। सीरत दा रंग चढ़िया बिलाल नू पिया मारदा है कौन? उमैया। कौन? ध्यान लाए कहंदा उमैया तैनों मुल ले आया मैं, बैठन कमेलो अनाज खवाया मैं, हो गया मोमन आज पता पाया मैं। हजरत बिलाल अगो आहो पुकारदा नाम मुहम्मद वाला, कालज ठारदा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु। मारा पईया ते बिलाल सीरत दा रंग चढ़िया सी ते रब दी कसम भावें मुशरक दी जिन्नी मर्जी मार पै लैवे, मुवाहत ते सीरत दा ते रब दी तौहीद दा रंग चढ़िया होवे कदी उतर सकदा? ये रंग कच्चा थोड़ी है। अच्छा जी पढ़ देने इंशाअल्लाह, है नी? ये रंग क्यों भाई अब्दुल हमीद मुहम्मदी, ये कोई रंग कच्चा तो नहीं ना, पक्का रंग चढ़िया है। ते बिलाल पता की आंदे ने पूज पूज पुत सारी उम्र लगा लई, रब तो बिगाने हो गए उम्र गवा। ए हाजी साहब की फरमाइश है जी, सुन लो हाजी साहब। पूज पूज पुत सारी उम्र लगा लई, रब तो बिगाल हो गए उम्र गवा लई। शुक्र अल्लाह दा दौलत तौहीद वाली पा लई, और पढ़ लिया कलमा दिलों
نبی سرکار دا نام محمد والا کالج ٹھار دا نام محمد والا میرے بلال نو سیرت رنگ چھڑے آئے بلال لان دی کوشش کردہ ہے ظالم چھاپا لے کے نہ کنڈیا والا لمیاں لمیاں سولا والا چھاپا لے گئے میرے بلال دے کپڑے اتار گئے میرے بلال نو زور دا مار دائے میرے بلال دے جسم دے اندر ایک کنڈے چپ جاندے نے گوشت وچ لنگ کے ہڈیاں وچ وست ہو جاندے نے ہڈیاں وچ بلال دی ہڈیاں وچ ایک کنڈے ٹوٹ جاندے نے بلال غش کھا کے زمین تے ڈگ پیندے نے اللہ اللہ کافی دیر بعد جدو میرے بلال نو ہوش آندا ہے اے ظالم ویا پتہ کی کردا ہے وینا بلال وال بلال نو ہوش آندا ہے بلال کی آندا ہے اللہ احد اللہ احد اے آندا بلال حالے بھی اللہ نو توحید نو اپنا رہا ہے حالے بھی رب دے نا دے نعرے پہ ماردا ہے بلال آندا جھلا تھری گیا ہے تو کی سمجھیا تیری مار دو میں اللہ دی توحید دا رنگ اتار لواں گا سیرت دا رنگ اتر جائے گا تیری مار دے نال آندا ہو سکتا ہی نہیں اے ظالم کر گئے نا ایک کنڈیا والا چھاپا پکڑدا ہے زور دا کھچدا ہے میرے بلال دے جسم دے وچ کنڈے ٹوٹ جاندے نے جتوں جتوں کنڈے باہر نکل دے نا خون دے فوارے چلنے شروع ہو جاندے نے بلال غچ کھا کے زمین تے ڈگ پیندے نے پھر جدو ہوش آندی ہے بلال آندے اللہ احد اللہ احد آج سیرت دا رنگ چڑھیا ہویا اڑ کے چلیے نا اللہ اللہ اے ظالم پتہ کی کردا ہے بلال دے گرم انگاریاں تے کولیاں گرم دے ہوتے لٹا دیندا ہے سینے تے بھاری پتھر رکھ دیندا ہے تے جناب پتہ کی آندا ہے اے ہلے نا ادھو تے بھاری پتھر رکھ دے وہ بلال دے جسم تو پانی تے پیپ نکل گئے خون نکل گئے اگ دے انگارے نو ٹھنڈا ٹھار پہ کر دے رہے آخر جناب پتہ کی کرتا ہے رسی لے لیندہ ہے اے بلال دی لتاں من لیندہ ہے پیر وچ رسی بن گئے منڈیاں دے ہاتھ دے دیندہ ہے آندہ گھسیٹو انہوں گھسیٹو ریت پتھراں تے گھسیٹو ادھو تک گھسیٹو جدو تک دوتے توحید دا رنگ نہ اتر جاوے سیرت دا رنگ نہ اتر جاوے اندل ریت پتھراں ہوتے پھر نہ گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جی میں پھولن چھیٹ دے درد مند ویکھی سارے اکھی پہ میٹ دے ترس نہ کھاویں ٹولا ہرگز کفار دا نام محمد والا صلی اللہ سینے نو ٹھار دا کیوں میں ٹھار دا کہ نہیں تو آڈر سینہ ٹھریا کہ نہیں میں پوچھ لیں میں بات سڑیا کہ ٹھریا پھر بولو صلی اللہ نام محمد والا سینے نو ٹھار دا کسی نے پوچھا بلالا او بلال تلے اگدے انگارے اتے تو لیٹیو تیرے سینے تے بھاری پتھر لے او بلال کیویں معلوم ہوندے لے اندلے سینے بھاری پتھر پھل گلاب دسیلا واہ پیار محمد والا لولو لذتان دینا ابو بکر نے ویکھیا اندلے سونیا بلال بڑیاں مارا پہ کھاندہ ہے توحید دی خاطر لا الہ الا اللہ دی خاطر اور لوگوں کم از کم نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں اور کم از کم اور چلو ہور نہیں تے
تسی اے دا جہاد کرو آ جڑی ملونہ بی بی اٹھی ہے جڑی آنی میرا جسم میری مرضی اے دے خلاف تسی اعلان جہاد کرو اے دے بغاوت کرو اے دے خلاف اٹھ جاؤ ایک ہو جاؤ اللہ دی قسم ہے ذریعہ نجات بن جائے گا جنت جاندہ اہو سبب بن جائے گا میرے بلال نے مارا کھا دیا توحید خاطر مارا کھا دیا نبی دی حدیث خاطر مارا کھا دیا سیرت النبی دی خاطر مارا کھا دیا محبت مصطفیٰ دی خاطر ابو بکر صدیق ایک دن ویکھی کار سی کافرہ تو مار کھاندا حبشی بلال سی خون فوار چلن زخم ہزار سی ٹرن دی طاقت رہی نہیں کہنے ہون میری نصیحت ہوتے عمل کما تو کل میں نو دل وچ پڑھ کے وقت لنگا تو کافر بدکارا کولو مارا نہ کھا دو اجے کوئی سانو طاقت نہیں اویروں نبی پاک نے فرمایا بلال ابو بکر کی آندے لے بلال کلمہ نو دل وچ پڑھ لیا کر انہاں دی مارا تو بچ جائیں گا بلال آندے لے یار ابو بکر تو آنا کلمہ نو دل وچ پڑھ لے انہاں دی مارا تو بچا مانگا بلال ابو بکر جیڑا مزہ تے جیڑا لطف جیڑا سرور کلمے نو زبان نال اچھی آواز نہ پڑھندا ہوندا ہے او دل نال آونا اللہ سیرت دا رنگ چڑھے ہے اللہ کرے تواڈے میرے تے بھی سیرت دا رنگ چڑھ جاوے جے سیرت دا رنگ چڑھونا دے تو آؤ دار-ul-Tuheed Islamic سینٹر جامع مسجد خالد بن ولید نظر ریلوے اسٹیشن رائیونڈ بھائی عبدل حمید محمدی سیف اللہ محمد سعید انہاں دی دکان تو اج دا اے پیغام سیرت النبی کانفرنس دا رنگ اے اج دا پیغام انہاں کو نوٹ کرواؤ بھرواؤ اپنے موبائلان دے اندر اور سنو انشاءاللہ الرحمن اللہ تواڈے تے سیرت النبی دا رنگ چڑھا دے گا اور ضرور چڑھے گا یہ دل نال سن کے عمل کرو گے انشاءاللہ کامیاب ہو جاؤ گے دعا کرو میرے محترم بھائی مولانا عبدالواحد صاحب جو اس مسجد امام پاک نے خطیب صاحب نے اللہ پاک انہاں دی محنت نو قبول فرمائے اور اسی طرح میرے محترم بھائی عبدالحمید محمدی دار-ul-Tuheed اسلامک سینٹر والے جامع مسجد خالد بن ولید نظر ریلوے اسٹیشن رائیونڈ جتو تشریف لے آئے نے اللہ پاک انہاں دیاں پریشانیاں دور فرمائے اللہ مالی طور تے اللہ انہاں دی مدد فرمائے انہاں دا بہت بڑا نقصان ہویا تھی میں نے واللہ آج پتہ لگیا ہے کسی نے آج تک میں نے نہیں دسیا دعا کرو اللہ پاک انہاں نعم البدل عطا فرمائے اور اسی طرح میرے محترم بھائی محمد رمضان صاحب نے عبد الرحمن صاحب نے حاجی اقبال صاحب نے دیگر ساتھی رفقا ایس مسجد معاونین اور خاص کر میرے محترم بھائی ابو بکر صدیق جنہاں دے بیٹے ابو رافع اللہ پاک انہاں دی اس محنت نو قبول فرمائے اور خصوصاً اے دعا کرو اللہ میرے محترم بھائی محمد فیصل نو یعنی ابو بکر دے بڑے بھائی نو بھی اللہ نیک اور صالح اولاد عطا فرمائے انشاءاللہ میں ضرور دعا کرانگا اور سفر وچی دعا کرانگا نبی پاک نو پوچھا گیا عبداللہ بن مسعود دی روایت میں شروع تو پڑھی بخاری دے اندر آقا نو پوچھا گیا ایو العمل احب الاللہ سونیا اللہ نو کیڑا عمل جڑا بہت ہی زیادہ پسند اور محبوب ہے آپ نے فرمایا قال الصلاۃ علی وقتہا وقت تے نماز پڑھنا رب نو بڑا پیارا لگدا ہے تے جدوں تے سیرت النبی دا رنگ چڑھیا ہووے او دیر نال نماز پڑھدا بولو بغیر جماعت تو پڑھدا وقت تے پڑھدا ہے جماعت نہ پڑھدا ہے اور فرمایا پھر پوچھے گا سونیا اس تو بعد کیڑا عمل ہے آپ نے فرمایا قال بر الوالدین جدوں تے سیرت دا رنگ چڑھیا ہوئے والدین دی نافرمانی کردا
بولو جدوں تے سیرت النبی دا رنگ چڑھیا ہوئے وہ ماں باپ نو ستاؤندا رولاندا دکھی ماں باپ نو تڑپاندا ماں باپ دا دل دکھاندا نہیں ماں باپ دی نافرمانی نہیں کردا اپنی منمانی نہیں کردا جدوں تے سیرت النبی دا رنگ چڑھیا ہوئے او والدین دا فرما بردار ہوندا ہے اور قال الجہاد فی سبیل اللہ جدوں تے سیرت النبی دا رنگ چڑھ جاوے او ہر برائی واسطے جہاد واسطے کھڑا ہو جاندہ ہے اللہ دی راہ میں جہاد کردا ہے ہر برائی دے خلاف اٹھ جاندہ ہے برائی دے آواز ہر بری آواز دے خلاف اٹھدا ہے ہر ظلم دے خلاف اٹھدا ہے ہر ظالم دے خلاف اٹھدا ہے اور توحید والا ہمیشہ شرک اور بدعت دے خلاف اعلان جنگ کر دیندہ ہے جہاد دا اعلان کر دیندہ ہے دعا کرو اللہ مجاہدہ دی مدد فرمائے اللہ موحدہ دی مدد فرمائے آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کر چلے سنبھال مالی تو باغ اپنا ہم تو اپنے گھر چلے آخر الدعوانا ان الحمدللہ رب العالمین کچھ کہنا جے میں کہا شاید تو سا بیان کرنا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اے اللہ تیرے بندے عاجز لاچار گناہگار سیاہکار قصوروار اللہ انہاں سارے گناہ منو معاف فرما اللہ دکھیاں دے دکھن دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشانیاں دور فرما اے اللہ میرے محترم بھائی ملک محمد شہباز چنگی امر صدو پنجاب سوسائٹی والے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما انہاں دے ماں باپ نو صحت والی زندگی عطا فرما اللہ میرے محترم بھائی ملک شہباز دے بیٹے حسن نو اللہ قاری القرآن بناؤ اللہ علم دین بنا اللہ میرے محترم بھائی ابو بکر صدیق بھائی ابو بکر دے بیٹے ابو رافع نو اللہ صحت والی سونی زندگی عطا فرما اللہ بیماریاں تو محفوظ فرما اللہ نظر بدیاں تو محفوظ فرما بد نظر تو محفوظ فرما اللہ شرینہ دے شر تو محفوظ فرما حاسدہ دے حسد تو محفوظ فرما اللہ اس بچے ابو رافع واسطے آج دا یہ پروگرام ہویا ہے بہترین موقع تے اللہ اے سیرت النبی کانفرنس دا انعقاد ہویا ہے اللہ جد وچ علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ دے بیٹے علامہ ابتسام الہی ظہیر تشریف لے آئے مولانا ذوالفقار صدیقی صاحب اور اسی طرح مولانا یاسین تابانی صاحب اور ایک ادنا جائے طالب علم خوشاب دو تشریف لے آیا اللہ اپنی رحمت نہ اپنی بارگاہ میں قبول فرما اللہ میرے محترم بھائی فیصل صاحب نو نیک تے صالح اولاد عطا فرما اللہ دینی نہیں ہو کیوں نہیں دینا اپنی رحمت فرما یا اللہ تیرے کول ڈیپو نے ایسی منگنا تیرے کو نہیں ہے اللہ جنہ میرے بھائیاں کول اولاد کوئی نہیں نرینہ اولاد عطا فرما اللہ میری بہنہ کول جنہ کول اولاد کوئی نہیں نرینہ اولاد عطا فرما اللہ جنہ میری بیٹیاں کول اولاد کوئی نہیں نرینہ اولاد عطا فرما یا اللہ جنہ جنہ اولادہ دتیاں نہیں اکھاں دی ٹھنڈک بنا اللہ جنہ جنہ اولاداں دیتیاں نہیں بیٹے بیٹیاں دیتیاں نہیں اللہ کیا دی ٹھنڈک بنا اللہ ساڑھے بچیاں نو حافظ قرآن بنا دے اللہ جتنے بچے بیٹھے نے اس مسجد دے اندر اللہ انہاں سارے نو حافظ قرآن بنا دے اللہ قاری القرآن بنا دے اللہ عالم دین بنا دے اللہ میرے محترم بھائی حافظ محمد جمیل عوامی کالونی اشرف چوک والے اللہ انہاں دی بیٹی نو اپنی رحمت نہ صحت والی زندگی عطا فرما
یا اللہ جنہاں نوں تیاں دتیاں نہیں تے صحتاں بھی عطا فرما اللہ بیماریاں تو محفوظ فرما اللہ جو پتر دیتے نہیں تے صحت والی زندگی عطا فرما اللہ اس مسجد رہندی دنیا تک آباد فرما اللہ اے حویلی توحید پورا والے اللہ انہاں ساریاں نوں آباد فرما نیک دلی خواہشاں پوریاں فرما مشکلیں آسان فرما حاجتاں پوریاں فرما یا اللہ میرے محترم بھائی عبدل حمید محمدی دار-ul Tuheed Islamic سینٹر والے اللہ انہاں دیاں محنتاں قبول فرما یا اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں نوں نعم البدل عطا فرما یا اللہ جو نقصان انہاں دا ہویا تو ہی پورا فرما اللہ انہاں ظالماں نوں ظلم دے انجام تک پہنچا یا اللہ جو انہاں دا انجام ہے برا اس تک پہنچا اللہ سونے ساڑیاں دعاواں قبول فرما اللہ جڑے ساتھی آئے نے نوجوان آئے نے بزرگ آئے نے ماما پینا آئیاں نے بچے آئے نے اللہ اپنی رحمت نے سارے تے راضی ہو جا اللہ راضی ہو جا اللہ انہاں نوں 5 وقت دا نمازی بنا دے اللہ بے نمازیاں نمازی بنا دے بے ہدایت ہدایت عطا فرما بے دین الدین دی سمجھ عطا فرما بے رزق حلال تے طیب رزق عطا فرما بے ایمان الایمان نصیب فرما ماں پیاں دے نافرمان نو فرما بردار بنا ماں باپ دے گستاخ نو محبان ماں باپ بنا یا اللہ جنہ ماں پیاں نو ستان والا ہے انہوں ماں پیاں دا خدمتگار بنا دے ماں پیاں دا فرما بردار بنا دے نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں اور جنہاں دے ماپے جیوندے نے مبارک ہوئے آج ماپے کو دعاواں بھی لین دیو ماپے دا دیدار بھی ہوندا ہے ماپے دا پیار بھی ہوندا ہے جاؤ انہاں نوں پوچھ کے ویکھو جنہاں دے ماپے اج دنیا تے نظر نہیں آندے نہ ماں نظر ہوندی ہے نہ ابو جان نظر ہوندے نے بڑا بڑ مٹی تھلے دفن ہو گئے اور جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے نے انہاں نوں پوچھ کے ویکھو ماپیاں نہ رونقاں کی ہوندیاں نے اور ماپیاں نہ بہاراں کنیاں ہوندیاں نے ماپیاں نہ گھراں میں زینتاں کنیاں تے رونقاں کنیاں ہوندیاں نے جاؤ انہاں نوں پوچھ کے ویکھو اور جنہاں دے ماپے بڑا بڑ مٹی تھلے دفن ہو گئے اللہ میری دلی دعا ہے رب رحمہما کما ربیانا صغیرا رب رحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لنا ولوالدینا ربنا اغفر لنا ولوالدینا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ میرے ورگیاں دے جنہ دے ماپے اس دنیا تو ٹر گئے نے اللہ انہاں دے ماپے نو جنت جانا مقام عطا فرما اللہ انہاں دے قبراں نو جنت دے باغیچے جی کہ باغیچہ بنا اللہ اس حویلی دا نام توحید پورا رکھیا ہے اللہ اس نام نو پکیاں فرما دے ہر بندے دی زبان تے توحید پورا حویلی نکلے انیا والی حویلی دا کوئی نام ہی نہ لے اللہ حویلی توحید پورا ہر ایک دی زبان دے قائم تے دائم فرما دے اے اللہ اس توحید پورا حویلی والے انو اللہ کامیابی عطا فرما اللہ انہاں دے مال و جان کاروبار برکتہ فرما یا اللہ میرے بھائی ابو بکر اور فیصل صاحب نے آج دے اس پروگرام دا اہتمام فرمایا انتظام فرمایا ہے اللہ اپنی بارگاہ میں قبول فرما اللہ انہاں دے مال و جان کاروبار برکتہ فرما روزیاں میں اضافے فرما اللہ جنہ ساتھیاں سارے نے مل کے آج دے اس کانفرنس دا اہتمام کیتا انتظام کیتا اللہ حصہ پایا ہے جو تعامل کیتا اللہ اپنی بارگاہ میں قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین